مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام بندہ نوازی مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام دھپ جدوں وی آئی دین تے دھپ جدوں وی آئی دین تے فاطمہ دی ماں نے کیتی چھان فاطمہ دی ماں نے کیتی چھان مومنا دی ایڈا اوکھا کلام نہیں سارے مل کے پڑھو مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام مصطفیٰ لئی جھیل سارے غم مصطفیٰ لئی جھیل سارے غم قربانیاں دی داستان قربانیاں دی داستان آئے ہائے دو تیرے حسین تے حسن حسین تے حسن دو تیرے حسین حسن دو تیرے حسین حسن داماد کل ایمان داماد کل ایمان پوچھے تے خدیجہ دا نام نبی دی نبی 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 دی زندگی دا مہکیا نبی دی زندگی دا مہکیا اے دیان نال گلستان ہو اے دیان نال گلستان اور استاد جی خدیجہ کوئی عام تے نہیں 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 نبوت دی پہلی رازداں نبوت دی پہلی رازداں پوچھے تے خدیجہ دا نام مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام اور مقطع ہے سلام جس نو حاکم دیوے سلام جس نو حاکم دیوے دیوے سلام جس نو حاکم دیوے سلام جس نو حاکم دیوے عرش تو اور رب لا مکان عرش تو اور رب لا مکان آخری دفعہ گونج پہ جائے مومنا دی سب تو پہلی ماں پوچھے تے خدیجہ دا نام مومنا دی سب تو پہلی ماں
ਪੁੱਛੇ ਤੇ ਗਦੀਜਾ ਉਹਦਾ ਨਾਂ